اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان بے نمازی اور بے نمازی دا انجام۔ ساڈے معاشرے اندر گھراں دے گھر بے نماز، نوجوان بے نماز، بزرگ بے نماز، بازاراں دے بازار بے نماز، اور ساڈے گھر اندر ازمیشاں دیاں ازمیشاں، پریشانیاں دیاں پریشانیاں۔ ان دی اصل وجہ، اصل وجوہات اے آ کہ ساڈے گھراں دے اندر بے نمازی ہی بے نمازی، باپ بھی بے نمازی ہے، ماں بھی بے نمازی ہے، اولاد بھی بے نمازی ہے۔ میں جس مقام علی شان اس وقت تلاوت کی تھے، اللہ دے قرآن دا 29واں سپارہ، سورت دا نام سورہ مدثر۔ اللہ نے اس مقام اندر بڑی پیاری اور بڑی اہم گل کی تھی۔ اللہ فرماندے نے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر۔ جدو جنتی جنت اندر چلے جان گے، جہنمی جہنم اندر داخل ہو جان گے، رب العالمین اپنا فیصلہ کر دیں گے قیامت والے دن، اور جنتی نواب جنت دے اندر اور جنت دے محلات اندر ہوں گے، اور ایک دوسرے دے کولوں سوال کرن گے، فلاں رشتہ دار نظر نہیں آ رہا، فلاں ہمسایہ نظر نہیں آ رہا، فلاں انسان نظر نہیں آ رہا، محلے دار نظر نہیں آ رہا، فلاں چودھری وڈیرا سردار نظر نہیں آ رہا۔ اللہ اللہ، اے جنتی ایک دوسرے دے کولوں سوال کر رہے ہیں،
اور رب دے قرآن نے بڑی پیاری اور بڑی اہم گل کی تھی یہ اور رب العالمین دا قرآن سماعت فرماؤ رب نے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تار فرما لو آوازاں دیئے مولا فرمان دے نے فی جنتی یتساءلون ان المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اپنی نبوت والی زبان چو اعلان فرما دے ہو اور دنیا جہان دے ہو لوگانو دس دے ہو فی جنتی یتساءلون ان المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین جدو کل قیامت دا دن ہوئے گا رب دی عدالت لگ جائے گی جنتی جنت اندر چلے جانگے جہنمی جہنم اندر چلے جانگے اے جیڑے جنتی نواب نے جنت اندر اپنے محلات اندر ہونگے ایک دوسرے نو سوال کرنگے میرا فلاں رشتہ دار نظر نہیں آ رہا فلاں ہمسایہ نظر نہیں آ رہا فلاں محلے دار نظر نہیں آ رہا فلاں دکاندار نظر نہیں آ رہا فلاں میرا یار تے بیلی تے دوست نظر نہیں آ رہا اج مینوں فلاں میرا رشتہ دار نظر نہیں آ رہا میرا ویر مینوں نظر نہیں آ رہا ایک دوسرے دے کولوں سوال کرنگے میں قربان جاواں پھر انہاں دے سامنے جہنمیاں نو کر دیتا جائے گا جنتی نواب جہنمیاں دے کولوں سوال کرنگے تو نو کس چیز نے جہنم اندر داخل کر دیتا ہے اے جہنمی لوگ کہنگے تسی نمازاں پڑھ دے سو اسی نمازاں نہیں پڑھنے سا اسی بے نمازی اسی رب دی دعوت تو انکار کرنے والے اسی کالا کالا رسول دا انکار کرنے والے اس طرح جدو جنتی جہنمیاں دے کولوں سوال کرنگے پھر جنتی انہاں دے کولوں پانی منگنگے انہاں جنتی انہاں نو پانی دینا چاہنگے آسمان دیاں بلندیاں تو آواز آئے گی اے جنتیو میں رب نے انہاں تے جنت دی ہر چیز نو حرام کر دیتا ہے اے جہنمی جہنم اندر نے جنتی جنت اندر نے میں قربان جاواں اے مجرم نے مجرم جہنمی مجرم بن جانگے بے نمازی مجرم نے رب دے اللہ فرمان دے نے فی جنتی یتساءلون ان المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین اسی خود بھی نمازاں نہیں پڑھنے سا لوگانوں بھی نمازاں تو روکنے سا اسی اللہ دے ذکر تو منہ پھیر دیتا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى جن
جنہاں نے اللہ دے ذکر تو منہ پھیر دیتا جنہاں لوگاں نے رب دا نام سنیا پھر انہاں نے رب دے ذکر تو منہ پھیر دیتا کل قیامت والے دن انہاں واسطے بہت دردناک عذاب ہے میں قربان جاواں پروانیوں ادھر تکے آجے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان جو ارشاد فرمایا حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم فرماؤں دینے اے میرے صحابہ دی جماعت بین العبدی و بین الکفری ترک الصلاة اے میرے صحابہ دی جماعت مسلمان تے کافر دے درمیان فرق کر دین والی چیز نماز ہے آج کئی بے نمازی نے بازاران دے بازار بے نمازی دکاناں تے بیٹھن والے بے نمازی نام نہات مسلمان رمضان آیا تے رمضان اندر رونقاں لگ گئیاں مساجد پریاں گئیاں نمازیاں دے نال رمضان گزر گیا ہے رب دے گھر خالی ہو گئے رب دے گھر خالی ہو گئے مساجد خالی ہو گئیاں نے اور لوگوں رب دا واسطہ دے کر کے کہاں گا اے نماز میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میراج دی رات اللہ نے تحفے اندر دیتی سی اسی اندی کی قدر کیتی ہے آج ساڑھے تے ازمیشاں آ جاندیاں نے ازمیشاں دیاں کڑیاں اندروں گزر رہے ہیں اسی پریشان تے پریشان زندگی گزار رہے ہیں حضرت جی دعا کر دے ہو حالات بہتر نہیں دے اللہ نے رزق بڑا عطا کیتا ہے پر رزق اندر برکت کوئی نہیں دی اللہ نے دولتاں بڑیاں عطا کیتیاں نے پر رزق اندر برکتی کوئی نہیں دی جے پوچھئے نماز پڑھ دیو حضرت جی کس طرح دیاں گلاں کر دیو نماز نہ پڑھئے تے گزارا ہو جاندہ ہے رب دا واسطہ دے کر کے کہاں گا ایسیاں گلاں اپنی زبان چو نہ کریا کرو جڑا نمازی ہے جڑا بے نمازی ہے او جہنمی ہے جڑا بے نمازی ہے ان دیتے میرا رب ناراض ہے جڑا بے نمازی ہے انہوں عذاب قبر ہوئے گا عذاب قبر بے حق برحق کے جڑا بے نمازی ہے کل قیامت دا دن ہوئے گا آسمان والا رب ان دی طرف رحمت دی نظر نالی نہیں دیکھے گا جڑا بے نمازی ہے انہوں جنت تو محروم کر دیتا جائے گا جڑا بے نمازی ہے انہوں جہنم اندر رسید کر دیتا جائے گا فی جنتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قال لم نک من المصلین جنتی نواب جہنمیاں دے کولوں سوال کرنگے تو انہوں کس چیز نے جہنم اندر داخل کر دیتا اسی اللہ دے ذکر تو منہ پھیر دینے سا اسی خود بھی نمازاں نہیں پڑھنے سا لوگانوں بھی نمازاں تو منع کر دینے سا نہیں سمجھیو حضرت ابو درداء سب کو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ نے وصیت فرمائی فرمان دینے قال اوصانی خلیلی اللہ تشرک باللہ حدیث دی الفاظ
نے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ بیان کر دینے قال اوصانی خلیلی میرے دوست نے مینوں وصیت کی تھی دوست تو مراد اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میرے دوست نے مینوں وصیت کی تھی اے پیارے ابو درداء تینوں کٹ دیتا جائے تیرے جسم نو کاٹ دیتا جائے تینوں جلا دیتا جائے تینوں شہید کر دیتا جائے دو کام اپنی زندگی اندر کدے بھی نہ کریں پہلی بات اللہ دے نال شرک نہ کریں اللہ تو علاوہ کسے نو شریک نہ ٹھہراویں رب دے نال کتے شرک نہ کر لویں دوسری بات فردی نماز جان بوجھ کر کے بھی نہ چھڑی اج اسی اپنے بستر تے آرام کر دے رہنے ادھر مؤذن کہندا حی علی الصلاۃ حی علی الفلاح ساڈے کناں اندر آواز پہ جاندی ہے اسی پھر بھی بستر تو اٹھ دے نہیں دے ادھر مؤذن کہندا حی علی الصلاۃ حی علی الفلاح آؤ نماز دی طرف آؤ کامیابی دی طرف آؤ فلاح دی طرف اسی اپنیاں دکاناں تے بیٹھ کر کے وقت ضائع کر دینے ادھروں مؤذن کہندا حی علی الصلاۃ حی علی الفلاح ادھروں اقامت کہن والا اقامت کہہ رہا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح آؤ نماز دی طرف آؤ فلاح دی طرف اسی بازاراں اندر ٹر کر کے زندگی بسر کر رہے ہیں اسی اللہ دے ذکر تو منہ پھیر دیتا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ نو فرما رہے ہیں اے پیارے ابو درداء تینوں کاٹ دیتا جائے تینوں شہید کر دیتا جائے حتیٰ کہ تیرے جسم نو جلا دیتا جائے رب دے نال کدے بھی شرک نہ کری تے کدے بھی جان بوجھ کے فردی نماز نہ چھڑی کنے وصیت کیتی سی قال اوصانی خلیلی میرے دوست نے تے دوست تو مراد کون اللہ دے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم تے ساڑھے دوست دو نے جڑے سانو نماز تو روک دے ساڑھے دوست دو نے جمعہ دا وقت ہوئے سانو جمعہ تو روک دے ساڑھے دوست دو نے ساڑھی یاری انہاں دے نالے ادھر آزان مر رہی ہے ساڑھا یار بازو تو پکڑ کر کے سانو کھچ کر کے لے کے جا رہے اسی یاد دی گل من کے جا رہے ہیں رب دے ذکر تو منہ پھیر رہے ہیں اور محبوب علیہ السلام اپنے پیارے صحابی نو کہہ رہے ہیں کدے جان بجھ کے بھی نماز نہ چھڑ دے کیوں رب دے ہاں مجرم بن جائیں گا رب نو جواب دینا ہے نماز رب نے فرض کر دیتی ہے اج بیٹا بھی بے نماز ہے ماں بھی بے نماز ہے تھی بھی بے نماز ہے باپ بھی بے نماز ہے پھر لوگ کہندے ہیں حضرت ساڑھے رزق اندر برکت کوئی نہیں اور جدو کران دے کر بے نماز ہو جان پھر برکت کس طرح آئے پھر رزق اندر برکت کس طرح آئے گی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بلکہ بار بار آپ کا جدو موت کا پیغام آپ تے آیا نا تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی زبان مبارک سو بار بار فرماؤں دینے صحابیو نماز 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 دا خیال کرے آجے صحابیو نماز قدے نہ چھوڑ دے آجے میں قربان جاواں اللہ فرمان دینے فی جلاتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قال لم نک من المصلین
جڑا بے نمازی ہے او جہنمی ہے اے اپنے دل و دماغ اندر بات بٹھا لے آجے اے نہ کہ آجے کلمہ پڑھ لیا تے نمازاں تو چھٹی ہے کوئی چھٹی نہیں دی نماز تو کوئی اجازت نہیں دی بلکہ جدو طیف اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے کر کے گئے طیف دیاں ظالمہ نے میرے نبی نو پتھر مارے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم لولہان ہو گئے ایک قافلہ ایک بستی والے آئے آ کر کے عرضاں کر دینے سونیا ہاتھ کٹو اسی توڑے ہاتھ تے ہاتھ رکھ کے کلمہ پڑھنا چاہنے ہیں توڑے مرید بلنا چاہنے ہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنا ہاتھ نکالے آئے انہاں نے میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ دیتا ہے ارداں کر دینے سونیا توڑا کلمہ تا پڑھ لوانگے توڑے مرید بل جاوانگے رب دی توحید نو بھی من لوانگے سونیا تو نو آخری نبی خاتم النبیین بھی من لوانگے پر ساڑی ایک شرط ہے اسی کلمہ پڑھ کے نمازہ نہیں پڑھنا چاہندے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنا ہاتھ واپس کر لے آئے آقا فرماندے نے قافلے والیو اگر تسی نمازہ نہیں پڑھنا چاہندے ہو اسلام قبول کر کے اگر تسی پھر بھی نمازی نہیں بلنا چاہندے ہو کوئی فائدہ نہیں اسلام قبول کرندہ چلے جاؤ میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں اکھان دے سامنے دور ہو جاؤ میں قربان جاواں پتہ چلیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اس انسان نال پیار کر دینے جڑا انسان 5 وقت دا نمازی ہے میں قربان جاواں جڑا انسان ظہر فجر عصر مغرب عشاء انہاں نمازاں دی پابندی کردا ہے میں قربان جاواں لوگوں اجے نہیں سمجھے ہو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی نے حافظ الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جگہ دے پیر صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان جو ارشاد فرمایا آقا فرماندے نے صحابیوں میرا دل کردہ ہے مؤذن نے اذان کہہ دیتی ہے جڑے لوگ اپنے گھراں اندر بیٹھے جڑے لوگ اپنے گھر اندر بیٹھے رہندے نے آقا فرماندے نے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دل کردہ ہے میں مؤذن نو کواں التکبیر کہہ اور اپنی جگہ تے مصلی رسول تے ایک صحابی نو کھڑیاں کر دیواں وہ صحابہ نو جماعت کروائے صحابہ دی امامت کروائے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آگدہ ایک شولہ لے لواں انہاں لوگاں دے کران دی اندر آگ لگا دیواں جڑے لوگ اذان سن کے مسجد اندر نہیں آؤں دے جڑے لوگ حیّ علی الصلاۃ حیّ علی الفلاح دی آواز سن کر کے مسجد دی اندر نہیں آؤں دے آقا فرماندے نے میرا دل کردہ ہے انہاں دے کرانوں میں محمد صلی اللہ علیہ وسلم آگ لگا دیواں پروانیوں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماؤں دے نے پھر میں نو ایک چیز تو بڑا ڈر آؤندہ ہے میرا دل تنگ کر دے میں انہاں کرانوں آگ لگا دیواں میں نو بچیاں دا بھی خیال ہے میں نو عورتاں دا بھی خیال ہے اگر انہاں بچیاں تے عورتاں دا خیال نہ ہوندہ میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں کرانوں آگ لگا دیندہ لوگوں رب دا واسطہ دے کر کے کہاں گا 5 وقت دے نمازی بن جاؤ اپنے رب دے سامنے گڑ گڑان والے بن جاؤ میں قربان جاواں تے اپنے رب دے کلو معافیاں منگ لو رمضان المبارک دا مہینہ جو ختم ہوندہ گیا ہے ساڑی مساجد خالی ہو گئیاں نے خدا دی قسم
قسم اٹھا کر کے کہنا وا پہلا مسجداں کچیاں سن نمازی پکے سن ہن مسجداں پکیاں نے نمازی کچے نے رب دا واسطہ دے کر کے کہاں گا جے مساجد پکیاں بنا دیو پھر نمازی بھی پکے بن جاؤ اپنے رب دے نال تعلق قائم کر لو اور تائیں تا صاحب دل تڑپے آئے انہیں موتی پرو دیتے نے فرماندے نے سانو تیریاں پناوان دیئے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناوان دیئے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا سانو پالنا اے تو کیویں تیرا بوا چھڑا میں سانو پالنا اے تو کیویں بوا چھڑا تیرا میں تیرے بوے وچ بیکے لکیراں کڈا میں دیواں اکھیاں دا پانی وی نچوڑ مالکا دیواں اکھیاں دا پانی وی نچوڑ مالکا سانو تیریاں پناوان دیئے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناوان دیئے لوڑ مالکا سانو پالنا اے تو کیویں تیرا بوا چھڑا میں تیرے بوے وچ بیکے اللہ لکیراں کڈا میں دیواں اکھیاں دا پانی وی نچوڑ مالکا سانو تیریاں پناوان دیئے لوڑ مالکا ساڈا خالق تے مالک اے تو عرش والیا ساڈا خالق تے مالک اے تو عرش والیا ساڈا داتا تے رازق تو عرش والیا اور ساڈا خالق تے مالک اے تو عرش والیا ساڈا داتا تے رازق اے تو عرش والیا سانو تیریاں پناوان دیئے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناوان دیئے لوڑ مالکا ساڈا ہر ایک معاف تو خطا کر دے ساڈی ہر ایک معاف تو خطا کر دے ساڈی ہر ایک معاف تو خطا کر دے سان جنتاں دے ٹکٹ عطا کر دے ساڈی ہر ایک معاف خطا کر دے سان جنتاں دے ٹکٹ عطا کر دے خزانے وچ خزانے تیرے وچ کیڑی کوئی کمی مالکا سانو تیریاں پناوان دیئے لوڑ مالکا میں قربان جاواں اگر نمازی بن جاؤ گے رب دے کولوں توبہ کر لو گے میں قربان جاواں پھر میرا رب تو نو شیطان دے فتنیاں تو بھی محفوظ کر لے گا پروانیوں اجے نہیں سمجھے ہو آؤ میں توڑی ملاقات اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے ایک بڑے پیارے پیارے صحابی نل کروا دیواں حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ بڑے پیارے میرے نبی دے صحابی نے بیان کر دے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ہر روز صبح دے ٹائم نا جدو فجر دی نماز پڑھا لیں دے سلام
اس طرح صحابہ دا جمع غفیر ہویا کردا سی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ نو مخاطب کر کے فرمایا کردے سن صحابیوں کنے رات خواب دیکھے آئے اپنا خواب بیان کرے صحابہ اپنے اپنے خواب دسیا کردے سن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم انہاں خوابہ دی تعبیر بیان کریا کردے سلنا ایک دفعہ اس طرح ہویا صبح دی نماز ادا کر لئیے صحابہ دا جمع غفیر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماؤں دے نے صحابیوں کس انسان نے رات خواب دیکھے آئے کس صحابی نے رات خواب دیکھے آئے صحابہ کوئی نہیں بول دے صحابہ خاموش نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماؤں دے نے صحابیوں میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رات خواب دیکھے آئے میرے کل دو فرشتے آئے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنا خواب بیان کر رہے نے آقا فرماندے نے صحابیوں میرے کل دو فرشتے آئے نے آ کر کے فرشتے مینوں عرضاں کر دے نے سونے اسی تو نو لجانا چاہنے فرشتے مینوں اپنے نال لے گئے نے پھر مینوں خواب اندر کی دکھایا گیا ہے دو نوجوان نے ایک ایسا نوجوان ہے جیڑا اس طرح لیٹے آئے ایک نوجوان اندے سر تے پتھر پکڑ کے کھڑا ہے اے نوجوان جنہیں پتھر پکڑے آئے نا اندے سر تے اس طرح پتھر پھینک دیندہ ہے اندہ جیڑا سارے اس طرح بکریاں دی طرح بکھر جاندہ ہے لیٹیا نوجوان ایک نوجوان اندے سرانے کھڑا ہے پتھر لیا ہے اندے سر تے بار بار پتھر مار دے ایک پتھر مارے ہے سر بکریاں دی طرح نا بکھر جاندہ ہے یہ جڑا نوجوان سر تے پتھر مار دے نا یہ دوسرا پتھر لین جاندہ ہے انہیں انہوں سر پھر ٹھیک ہو جاندہ ہے پھر اندے سر تے پتھر مارے آ جاندہ ہے پھر دوبارہ پتھر لے آندہ ہے پھر اندے سر تے پتھر مارے آ جاندہ ہے انہوں صدا دیتی جا رہی ہے بار بار نوجوان اندے سر تے پتھر مار رہی ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماؤں دے نے میں فرشتیاں دے کولوں سوال کیتا ایک کون نوجوان ہے جن دے سر تے بار بار پتھر مارے آ جا رہے ہیں فرشتے کہندے نے سونیاں اے او نوجوان ہے جڑا قرآن جنہیں قرآن یاد کیتا سی پر قرآن تے عمل نہیں کردہ سی قرآن یاد کیتا سی پر قرآن تے عمل نہیں کردہ سی قرآن پڑھیا سی پر قرآن تے عمل نہیں کردہ سی آج ساڑھے معاشرے اندر اس طرح ہو رہے ہیں نا بچے جاندے نے مسجد اندر پڑھن واسطے بس والدین اس خوشی اندر ہی ہے کہ میرا بچہ پڑھ رہے ہے والدین نو کوئی فکر نہیں کوئی ٹینشن نہیں حالانکہ والدین نو چاہیے دے کہ اپنے بچے دا خیال کرنا بچے نو پوچھنا بچے کو سننا اور بچے نو سمجھانا محبوب نے فرمایا کہ اندے سر تے پتھر اس وجہ تو وج رہے سن انہیں قرآن یاد کیتا پر قرآن تے عمل نہیں کردہ سی اور دوسرا گناہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماؤں دے نے اے میرے صحابہ دی جماعت جدو فردی نماز دا وقت ہو جاندہ سی فردی نماز دا ٹائم ہو جاندہ سی اپنا وقت سون کر کے گزار دیندہ سی ادھر مؤذن حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز بلند کردہ سی اپنا وقت سون کر کے گزار دیندہ سی اس وجہ تو انہوں عذاب ہو رہے آئے اللہ اللہ اللہ
تعالیٰ سانو ان عذاب تو محفوظ فرما لے. اچھی آمین کہہ دیو. اللہ 5 وقت دا پکا تے سچا نمازی بنا لوے. لوگوں رب دا واسطہ دے کر کے کہاں گا 5 وقت دے نمازی بن جاؤ, پکے نمازی بن جاؤ. میں قربان جاواں, اگر جنت دے حقدار بننا چاہندے ہو, اگر اپنے رب نو اپنے تے راضی کرنا چاہندے ہو, نہیں سمجھیو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی نے حضرت عبداللہ بن عباس سبق ہو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے. یہ نا بیمار ہو گئے تے بیمار انہیں کو ہو گئے, اکھاں دی بنائی ختم ہو گئی, اکھاں والی بنائی ختم ہو گئی. حکیم نو بلایا گیا, طبیب نو بلایا گیا, علاج کرنے واسطے طبیب آیا, حکیم آیا تے کہن لگا اللہ بن عباس اکھاں ٹھیک ہو جان گیا, بنائی ٹھیک ہو جائے گی, پر ایک بات تے عمل کرنا پائے گا. فرمان لگے دسو کی عمل کرنا ہے, کس بات تے عمل کرنا ہے؟ کہنے لگا پیارے عبداللہ بن عباس نماز تسی کچھ دن نہیں پڑھنی, نماز کچھ دن واسطے تسی نہیں پڑھنی. حدیث اندر موجود ہے, میرے نبی دا صحابی ہے, پروانے دیوانے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نوردان کر دے کچھ دن تو سی سجدہ نہیں کرنا, نماز نہیں پڑھنی, نماز تو چھٹی کر لو کچھ دن واسطے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دے بڑے پیارے الفاظ اردہ کر دینے, اگر میں نماز نہیں پڑھ سکدا پھر میں نو اس حالت اندر ہی ٹھیک ہے, اس حال اندر بھی میں اپنے رب دا شکر ادا کرنا وا, میں اپنی زندگی اندر ایک نماز بھی نہیں چھڑ سکدا, کیونکہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان چو فرمایا سی, آقا فرمایا سی صحابیو جن نے ایک نماز بھی چھوڑ دیتی جدو کل قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے دی طرف رحمت دی نظر نالی نہیں دیکھنگے, اللہ دی ذات غصے اندر آ جائے گی. میں عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دے کولوں انہی طاقتہ نہیں, میں اپنے رب نو جواب نہیں دے سکدا, اپنے رب دے سامنے کھڑے ہون دی طاقت نہیں رکھدا. میں قربان جاواں آج سانو چھوٹی جی بیماری لگ جائے اسی بہانے لبنے ہاں جناب میں بخار ہاں اور کئیوں نو نماز دی دعوت دئیے, حضرت جی کپڑے پاک نہیں, اوے نعوذ باللہ معاذ اللہ, اس حالت اندر جے تینوں موت آ گئی کیا تو اپنے آپنو مسلمان سمجھنا ہے, تیرے کپڑے پاک نہیں تے تو مسجد اندر آنا گوارا نہیں سمجھنا ہے. اپنے آپنو ہر وقت پاک رکھیا کر, تے پاک رکھن دا ایک ہی راستہ ہے, 5 وقت دا نمازی بن جا, رب دے سامنے گڑ گڑان والا بن جا. میں قربان جاواں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت جدو حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ واپس آئے, اس نوجوان نو قتل کیتا اپنے ہتھان دے نال, جن نے موت دے وقت کیا سی کہ میں اپنی زبان چو رب دی توحید نو بھی مننا تو نو آخری نبی بھی مننا, قتل کر کے آئے نا تے آگے واقعہ سنایا سونے ہاں. اس طرح اس نوجوان نو میں مارن لگا تے انہیں نا موت دے وقت ہی کہہ دیتا, پہلا مسلمان نہیں ہویا سی کہ حضرت اسامہ بن زید میں نو ماریا جنا, میں رب دی توحید نو بھی ماننا, محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آخری نبی بھی ماننا. سونیا دل اندر خدشہ پیدا ہویا, ہو سکتا ہے موت تو ڈر دیاں کلمہ پڑھ رہی ہے, تلوار تو ڈر دیاں کلمہ پڑھ رہا ہے. واقعہ سنایا کھاندر آنسو آ گئے. اللہ دے رسول نے پتہ کی فرمایا سی, اسامہ بن زید رب دے کولو معافی مانگ, توبہ کر. انہیں کلمہ پڑھ لیا سی, آپ نے پھر 2 باتیں ارشاد فرمائیاں. آقا فرمان دے نے کل قیامت دا دن ہوئے گا, پہلی بات
رب دی عدالت اندر جڑا سب نالو پہلا سوال کیتا جائے گا خون دے متعلق کیتا جائے گا۔ ایک روایت اندر آندہ ہے آقا فرماندے نے سب نالو پہلا جڑا سوال کیتا جائے گا نماز دے متعلق کیتا جائے گا، نماز دے بارے پوچھے آ جائے گا۔ آج ساڑے کران دے کر بے نماز نے، اولاد تے بے نمازی ہے، بیٹے نے تے بے نماز، بیٹیاں نے تے بے نماز۔ رب دا واسطہ دے کر کے کہاں گا 5 وقت دے نمازی بن جاؤ تے سچے تے پکے نمازی بن جاؤ۔ اللہ فرماندے نے فی جنتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قال لم نک من المصلین۔ جنتی لوگ سوال کرنگے، جنتی لوگ نا جہنمیاں دے کلو پچھنگے تو نو کس چیز نے جہنم اندر داخل کر دیتا ہے۔ اے جہنمی لوگ رونگے تے کرلانگے، کہنگے تسی نمازاں دی دعوت دین دے رہے ہو، تسی نمازاں پڑھ دے رہے ہو، حالانکہ زندگی کٹھیاں گزاری ہے، اسی نمازاں نہیں پڑھنے سا کران دی اندر بیٹھ کر کے زندگی گزار دیتی، دکانہ تے بیٹھ کر کے زندگی گزار دیتی ہے، اسی نمازہ نہیں پڑھنے سا آج اس وجہ تو اسی جہنم اندر سڑ رہے ہیں، جہنم دا بالن بن گئے ہیں۔ اللہ نے اپنے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے سونیاں اپنی نبوت والی زبان چو اعلان کر دے ہو کل ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین۔ آقا فرماندے نے میری زندگی میری موت، میرا جینا میرا مرنا، میری نماز میری قربانی للہ رب العالمین۔ سب کچھ تے آسمان والے رب واسطے میں قربان جاواں، آپ نو نماز دی کتنی فکر ہے۔ آخری حدیث سنا تے گل مکائیے توجہ کرے آجے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جدو دنیا تو جان والے سلنا کچھ ایام رہ گئے سن، ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجری اندر لیٹے نے، آپ تے بیماری اتنی، بیماری نے حملہ اتنا کر دیتا ہے جسم کمزور ہو گیا ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابیو نماز ادا کر لو۔ آپ فرماندے نے میری پیاری عائشہ کیا صحابہ نے نماز ادا کر لئیے؟ اماں جی فرماندیوں نے سونیوں صحابہ تو ڈا انتظار کر رہے نے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس۔ میرے پیارے صدیق نو کہہ دیو، میرے پیارے ابو بکر نو کہہ دیو کہ صحابہ نو جماعت کروائے، میں قربان جاواں۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نو نماز دی کتنی فکر ہے۔ آپ فرماندے نے میری پیاری عائشہ، میری پیاری حمیرہ، میری پیاری عائشہ اپنے بابا ابو بکر نو کہہ دے کہ صحابہ نو جماعت کروائے، میں قربان جاواں۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے آخری ایام اندر بھی نماز دی تلقین کیتی ہے، آخری ایام اندر صحابہ نو ترغیب نماز دی دلائی ہے، میں قربان جاواں۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماؤندے حدیث اندر لکھی ہے، آقا فرماندے نے مینوں خوشبو نلوی پیارے، مینوں بیویاں نلوی پیارے، نماز میری اکھاں دی ٹھنڈک کے، میں
قربان جاواں اور نمازیو جے میرے نبی دے ہتھوں دے کوثر دا پانی پینا چاہندے ہو پھر 5 وقت دے نمازی بن جاؤ اپنے رب دے سامنے گڑ گڑان والے بن جاؤ اللہ فرماندے نے فی جنتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قال لم نک من المصلین وآخر دعوانا الحمدللہ رب العالمین.